بھلا بجھو میں تہاڈے کن کی لیاندا؟ کی لئی ودے ہو؟ پہلے بجھو کھاں آپی، بھلا میں تہاڈے کن کی لئی وناں؟ بھائی نہ بجھارتاں پاؤ، دسو کی لئی ودے ہو؟ اے میں تاں بیگ لیاندا ہے۔ میرا ہے؟ ہاں، تیرا ہے۔ پتہ ہے میں بیگ کیوں لیاندا ہے؟ اس توں لیاندا، توں نت نا کتاباں ہتھ تے چا کے جانی ہے تے مینوں نہیں چنگا لگدا۔ سوہنا ہے نا بیگ؟ بھائی بہت سوہنا ہے، توں میرا کتنا احساس کرینا ہے۔ میں آکھیا بھئی میری بہن۔ اے تیرا احساس کردا ہے، دوئے تاں احساس کردے ہی کوئی نہیں، ہے نا؟ نہیں جی، احساس والی گل نہیں۔ بھابی، اے کوئی نہیں گل، میں کوئی نہیں۔ آ ویکھ بھائی، میں لیاندا پر بیگ۔ ہن تیری نا بیگ والی عمر نہیں، ٹھیک ہے نا؟ توں نا مسے اے کم دھندے کیتے کر، تیری ہن عمر کم دھندے والی ہے، نالے ہن توں پڑھ کے کرنا وی کی ہے؟ نہیں بھرجائی میری۔ تے نالے مینوں اے دسو، توں اے اتنے سارے پیسے کدوں لین؟ تینوں تاں اسی دیندے آں 20 روپے یا 30 روپے شے لون واسطے، تے بیگ کم از کم 2000 دا ہے۔ جیہڑے تسی مینوں 20، 30 دیندے آ نا، میں گلا لیا ہویا تے اوندے وچ جڑیندا متے او بنھ کے اج میں لیاندا۔ اچھا۔ ہاں جی۔ مطلب بھئی توں اے او پیسے جوڑ کے تے تاں لیاندا ہے؟ جی ہاں۔ میں کیویں مان لواں؟ نہیں یقین آندا نا، میرے بیلی دے گھر آ جا، میں انہاں کول پچھا دینا انہیں۔ نادیہ! ہاں جی۔ ہاں جی۔ 5000 روپیہ کوئی لبھدا پیا میرا۔ 5000 روپیہ کوئی نہیں لبھدا پیا؟ ٹھیک دی ویکھ، پیا ہوسی ٹھیک دیں جی۔ توں ٹھو ٹھو بول گیا، تیرے کول میں پچھیا ہے؟ نہیں، نہیں، میں تاں کدے چایا ہی توں تاں نہیں؟ نہیں۔ چپ رہو۔ اے ویکھو، اے بیگ لیاندا ای سو اپنی بہن واسطے۔ تے ہور کسے وی نہیں تیرا 5000 چایا۔ مینوں تاں شک پوندا ہے، اسے تیرا 5000 روپیہ چا کے بہن واسطے بیگ وی لیاندا ہے تے ہور وی کوئی چیز۔ اے تاں 2500 روپے دا ہے، بیگ آندا ہے۔ جی ہاں، میں 2500 دا آکھیا ہے، اتھوں لا آئیڈیا۔ نہیں بھابی۔ تے نالے ویسے وی تیرا 5000 اج ہی چیونا، اج ہی بیگ آونا۔ نہیں جی، میں اپنے او سدھی طرح دسیندا کیوں نہ اوئے؟ بھائی، میں اپنے جوڑے آ۔ میں تیرے اسے چایا یا احمد شیر تیرا 5000 روپیہ؟ میں کوئی نہیں چایا، میں تینوں پکھے نال پٹھا ٹنگ چھڈنا ای کتیا، میں سدھی طرح گل دس چھڈ۔ اے ہن ٹنگ سٹ، لیکن میں پیسے کوئی نہیں چایا۔ بھائی، میرا بھائی ایندا کوئی نہیں، کوئی نہیں چوری کردا۔ توں منہ بند کر کتیا، بکواس اگوں کردی ہے میرے۔ میں پیسے کوئی نہیں چایا۔ او متریا والی نا کر کے وکھائی ہے۔ بھئی میں واقعی ہی اس گھر وچ متریا بھرا انہاں دا، ہے نا؟ تے تینوں تاں نہیں پتا کوئی پیسیاں دا؟ 5000 روپیہ چا گیا۔ نہیں بھلا، مینوں کدا پتا ہونا 5000؟ میرے کول 5000 روپیہ ہوندا تاں میں عدیل کول جا کے موبائل نہ اوندے کولوں کیوں پچھدا پیا ہے؟ اس اپنے سکے بھرا دے پیسے چاونے نو، بے وقوف تاں نو، جس چائے نو، اوندے نال کیوں نو گل کرے؟ لے آئے؟ اے کتھوں لے؟ میں گوندل والی گلی چ لیا، بھاجو میرے نال آ جاؤ۔ میں انہاں نوں نال 10، 10 تے 20، 20 والے دتے نو، بیشک توں کول پچھ۔ تے کی پتا توں اتھوں بند کرا کے لے کے گیا ہوویں۔ توں چھورا نا، مینوں تاں اگے ہی بڑا شاطر لگدا ہے، پچھاں ہو نہیں۔ نہیں بھرجائی، ایسی گل کائے نہیں، میں ایہو جیہا کوئی نہیں۔ اک وار یقین تاں کرو میرا۔ جیہا ہے یا نہیں اس گھر دے وچ، ہن توں 1 منٹ نوں رہ سکدا، سمجھ آئی؟ او لفنٹر مامے کول جا کے رہو، چھڈ دے مینوں۔ نانے کول جا کے رہو۔ بھائی، تسی سمجھاؤ میں۔ کی سمجھانا ہے؟ میرے نال گل کرو۔ بھائی احمد شیر، تہانوں تاں پتہ میں ایہو جیہا نہیں ہاں۔ توں ایہو جیہا ہی ہے۔ توں اپنی نا وکھا چھڈی نیچر، نالے ویسے وی توں اس گھر دا سکا جو کوئی نوں، تاں کر کے توں اے حرکت کیتی ہے۔ جیہڑا سکا ہے، او تاں منگدا پیا کیہڑے دناں دے ساڈے کولوں پیسے، میں موبائل the panel پوانا ہے، او ہن تک لے نہیں تے نہ ہی اسی اونوں دتے، تے تینوں وی ضرورت آ تے اونج منگ لویں آ۔ نہیں، توں چوری کرنے آ۔ نمک حرامی کیتی ہے انہاں مڑ اے کم کر کے۔ ٹھیک ہے۔ او متریا ہی نکلیا نا کتے ولایت دیا۔ بہوں احساس کردا ہے بھرا دا، میرا بھرا ہو جانے۔ ٹھیک ہے، میں جاندا پیا انہیں تے۔ اک گل یاد رکھے بھائی، میں چوری کائی نہیں کیتی، اک گل یاد رکھے۔ دفع ہو جا۔ ہیلو، اور آویں نا توں کدے۔ میری بہن نوں تاں آون دیو۔ تے توں کدے جاندی پئی ہے؟ توں بھرا دے نال وگ گئی ہو تے اس گھر نے کیوں جاندی پئی ہے؟ کیہڑی وجہ توں جاندی پئی ہے؟ دفع ہو جا، چل جا، نیواں نیواں ہو۔ تے میری گل سن لا، اے جیہڑا ڈھیر ڈلکدی پئی ہے نا، ڈلکن شلکن دی کوئی ضرورت نہیں۔ تیرے بھرا چوری کیتی ہے، تیرا بھرا چور ہے، چور ہے، چور ہے۔ سمجھ آئی؟ آ جھاڑو چا کے تے اتھوں مار۔ صفائی کر اتھوں ساری۔ تسی مترے ہو، تہاڈا احساس ہے کی کریندے؟ تسی تاں انہاں دے سر تے چڑھ گئے ہو۔ شعور ہی کوئی نہیں تہانوں۔ اور باجیا چھاں تے، آ کنجر خانہ ساڈے گھرے پے گیا نور پیر دے وجہ نال۔ چھورا، بکریاں بنھ چا۔ داؤد، او پتر، بدھیاں وی بکریاں تے تاں وی۔ آ پٹھوری نوں بنھیں نا، پراں جاندی اے۔ آئیے، میرا تے ڈھولو بھولو آیا۔ آیا، ڈھولو بھولو آیا۔ کی ہویا؟ کجھ وی نہیں ہویا۔ اج موڈ خراب اے، کی گل اے؟ بھائیا، میں شیر ماریا تے بھرجائی۔ کیوں؟ چوری دے الزام وچ ماریا ایہنے۔ چوری دے الزام وچ؟ ہور کی اے؟ الزام لایا نے، توں 5000 ساڈا چوری کیتا اے۔ تے میں حالانکہ ابو جی، نانا جی، او نا میں نت 20 دیون، 10 دیون، او میں جوڑ کے نا، اچھا، تے بیگ لیاندا اپنی بہن کن۔ تے انہاں آکھیا توں پیسے چوری کر کے تے بیگ لیاندا۔ توں انہاں نوں صفائی دتی اے اپنی؟ صفائی دتی، انہاں گھروں کڈھ دتا۔ تے تساں کیہڑا پچھوں آ کے خبر لینی ہوندی اے بھئی مرے ہن، جیندے ہن، کوئی خبر لے لواں۔ تے آمن شیر کائی گل نہیں کیتی؟ انہاں نے ماریا میرے۔ اج نوکیا کاوڑیا ہویا اے۔ ہاں۔ مارے ایہنے تے آیا بیٹھا۔ ماریا ایہنے؟ ہاں۔ کائیں ماریا؟ آمن شیر تے اوہدی گھر دی۔ کیوں؟ چوری دے الزام وچ۔ چوری کیہڑی شے دی؟ 5000 کتے ہیٹھ اتے پیا ہونا تے انہاں آکھیا بھئی نہیں نہیں، توں چوری کیتا تے توں نکل جا گھروں۔ توں مینوں سچی سچی دس تے، توں چایا تاں نہیں؟ نہیں ماما، میں چوری کائی نہیں کیتی۔ داؤد، ایہہ کیویں کر سکدا اے چوری؟ تینوں کوئی نہیں پتہ بنے دا؟ بالاں دا عقل نکل جاندا۔ کتنے دا بیگ توں آندا؟ 2500 دا ماموں لیاندا اے میں۔ تے 2500 میں آپ جوڑیا، 3 مہینے لگن جوڑن تے پیسے۔ تے انہاں تینوں مار کے کڈھ چھڈیا؟ جی ہاں، انہاں آکھیا توں پیسے چوری کیتے۔ ابا، ہر ویری توں روک لینا۔ تے اس ویری نا بے غیرتی دی حد کراس کر چھڈی۔ او کیوں اسے مار کٹ لیا؟ اوہدے کول کی ثبوت آ جو اس پیسے چوری کیتے؟ حوصلہ، حوصلہ، تے مڑ اونوں گھروں کڈھ چھڈیا سو۔ اے اس دا وی او اتنا گھر اے جتنا اس دا یا اس دے دوئے بھرا دا، اس بہن بھرا دا وی او اتنا گھر اے۔ اے حقدار نہیں، اکے پیو دی اولاد نہیں۔ شادی اس کیتی آ تے اس کو زبردستی کیتی آ۔ آیا رشتہ منگیا اس تے ساڈی بہن لے گیا اتھوں۔ تے او ہر ویری زیادتی کر لیندا تے توں چپ کر جانا، اکھ نوائی۔ کیوں، اسی کانے آں اوہدے؟ او یار، نہ لڑیا کر، ہک وار میں جاون تے دے، میں گل جا توں اودے کوئی جاونا، پچھلی وار کریسی بدتمیزی تے میں توں ایہہ گل نہیں برداشت۔ اس ویری جاساں میں تے میں اوہدے نال رہن دے، توں رہن۔ ماموں، نانے ہوراں نہیں گھلنا اے نا، مڑ انہاں دیاں مٹھیاں گلاں چ آ جاونا۔ پچھلی واری مٹھیاں آرام چا کیتا کر۔ بال کٹ کٹ کو نا ویران کر چھڈیا۔ آپی ہوراں نہیں مریندن ماموں۔ آہندن توں کم دا کم کرنا اے۔ تے اونوں نال کیوں لے کے آندا؟ توں وی ہوراں لے کے آ جاونا۔ آون ہی نہیں دتا۔ آکھیا نے اس گھر دا دھندا کرنا۔ ہن او اتھے نوکرانی اے، بالڑی دی پڑھن دی عمر اے، او پڑھدی اے تے انہاں اتھے نوکر بنا کے رکھیا۔ کر، میں جاون تے دے، ہن پہلوں اتھے ترنگے تروڑ لائیے۔ توں ہر وار ہر جاونا جویں اگے جاندا ہونا۔ چپ چا کر، میں کر لینا۔ ہن میں نانا۔ میں شیر دیاں مٹھیاں گلاں نانے ہور۔ اوئے ہن بھائی نہ سدیا کر۔ کوئی نہیں، او تیرا بھائی شائی۔ او بھائی بنن دے قابل، اس تے تیرا پیو بن کے تینوں وکھاونا۔ تے ہر جا تے تینوں ماری کٹی رکھدا اے۔ اوئے، اے وی بہوں شیطان اے۔ اس دا قصور بنا۔ اوئے تاں بال اے، بال شیطانی نہ کرے، تینوں بال کہیں سدنا اے ابا؟ مر گئے، مر گئے۔ توں وی نال رل جانا ایں، اونوں سمجھا پہلوں۔ ماں پیو مر گیا تے او اس گھر دا کرتا دھرتا اے، تے اوہدا ایہہ مطلب اے بھئی او انہاں نوں ہر ویلے چک کے اگے لائی رکھے۔ بجائے دا اینوں تاں اس ماں پیو دا پیار دیونا۔ ماں جو مر گئی تے تہاڈا سانگا مک گیا میرے نال؟ او کوئی نہیں، ساڈا سانگا مکا۔ لڑ لو میرے نال، میں نکل جانا اتھوں، میں کتے منہ کیوں؟ توں کیوں نکلنا ایں؟ تیرا گھر۔ مڑ تسی۔ اوتھے وی سوکھ کونی، ایتھے وی سوکھ کونی۔ ایڈے سارے بال نوں ابا اتنیاں گلاں کرن توں نہ مجبور کیتا۔ سوچ انہاں دے نال اتھے کی ہوندا ہوسی۔ میں آپ جانا تے میں گل آمن شیر نال کرینا۔ اوئے رن دی اکھ تے لگا ہوندا اے ہر ویلے، تے اوہدے آکھے لگ کے بھیناں بھراواں نوں تے میں رن نال ہی گل کر لیساں۔ سمجھ آئی؟ میرے وچ اتنا عقل اے، میں اونوں گل سمجھائیساں۔ بہرحال آخری واری توں جاندا پیا۔ تے بھائی ہور یوں تو آہندے اللہ بھرجائی غلط وی ہووے تے غلطی کر سٹن نا، کوئی بندہ گل کرے چا، نہیں نہیں، توں اپنی بھرجائی نوں کیوں آکھیا؟ بھائی آمن شیر ہوری ہی کریندے۔ پٹھو اے، ہور کی اے؟ حوصلہ کر، سارے پٹھو ہوندے۔ چپ کر۔ میں تے اسے توں پرنیندا ہی نہیں پیا۔ توں نا، میں لئی آونا تیری بہن نوں ہی تھاں۔ بس ٹھیک اے، اسی صحیح رہساں نا، اس ادے سر جساں تے بنسے نو۔ توں پریشان نہ ہو، تیرا ماما ہالی جیندا۔ بڑی بلا سن پیا دے جنے، مینوں اتھوں وی کڈھ چھڈو تے لڑو میرے نال۔ نانے ہوراں نے گلاں سنیاں ہی نہیں، کیویں گلاں کریندے؟ اوئے او وڈا بندہ اے، او دوواں گھراں نوں ہکے جا تے رکھیندا، اس وجہ توں ایہہ کریندا۔ بالاں دے آکھے لگ کے ہن انہاں دا سر تے نہیں پاڑ سکدا۔ نہیں پاڑ سکدا۔ بارشاں آئیاں تے ایں حبس تے ایں اگ بلی کھلوتی اے۔ اج مینوں شک ہوندا اے بھئی بارش آنی اے۔ اے جیہڑا گھمس جیہا بنیا کھلوتا اے نا، اے بارش دی وڈی نشانی ہوندی اے۔ بالکل ہوا رک جاندی اے۔ اندر حجرے چ وڑی رہندی، باہر وی نکل آئی کرو۔ اے کپ چا لئی جا۔ تے نالے اے ویکھیں نا، اے جیہڑے اے سوہنے دھوندی ہے نا، انہاں نوں صحیح طرح دھوتا کر، سمجھ آئی؟ تے نالے اے وچوں بھنے ہوئے سوہنے کڈھ کے جیہڑا اپنا مکالا کیتا ہوئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے پتر؟ ٹھیک ہاں جی، تس سناؤ، ٹھیک ہو؟ جی، کی حال ہے؟ ہور پتر ٹھیک ہو نہیں؟ جی ٹھیک۔ ایتھے نا طبیعت شبیعت ٹھیک رہندی ہے؟ ٹھیک رہندی ہے میرا پتر، ہور توں سنا؟ میں وی ٹھیک ہاں، بالکل ٹھیک، شکر اللہ پاک دا۔ پتر، اک نکی جہی گل کرن آیا۔ گل اے، نوکیا تیرا کجھ نہیں لگدا؟ بھرا لگدا نکا۔ تے او؟ کون؟ اچھا۔ بہن لگدی ہے۔ بہن؟ نوکیے دے نال کی سلوک کیتے، انہوں بھجا کڈھے؟ جیہڑا ہک چور نال سلوک کرنا ہوندا، اوہی کیتا۔ او چور ہے، تینوں تسلی ہے او چور ہے؟ تے تہانوں تسلی ہے او چور کوئی نہیں؟ مینوں تسلی ہے، میرا پتر چور نہیں۔ نکا جیہا بال ہے تے ایہو جیہے بالاں دی تسلی کوئی وی نہیں دیندا۔ واہ واہ۔ سارے ایویں ہی آہندے۔ نالے چھورے، چور چوری کر کے کدی منیا؟ او چھورے، توں چپ کریں نا۔ کیوں چپ کراں میں؟ چھورے، چپ چا کر۔ کیہڑی وجہ توں میں چپ کراں تے کیوں چپ کراں؟ اے اوہا گل ہے نا، اگ لین آئی آہی تے گھر دی سین بن گئی۔ میں گھر دی سین ہاں میں۔ کیویں توں سین؟ کوئی نہ منہ۔ کیہڑی وجوہات توں سین؟ اتنا کھپ نہیں۔ اوئے، اک منٹ چھورا۔ سکون نال میرے نال گل کر۔ کیویں توں سین ہو سکدی؟ دی میرے نال ضرورت نہیں۔ نالے تیری جگہ قبراں وچ پئی ہوئی ہے، مر گئی ہوئی ہے۔ سمجھ آئی نا؟ قبراں چ پئی ہے تے اوہدی اولاد اتھے بیٹھی ہے۔ اے وی کنہاں دی اولاد ہے؟ تیری کوئی انوکھی کوئی نہیں اس گھر وچ۔ انوکھی کوئی نہیں اولاد۔ تیری جیہڑی دھی آئی نا، اوندے نالوں پہلے انہاں دی ماں آئی اس گھر دی مالک، سمجھ آئی نا؟ جیویں میں نوکیے نوں سمجھنا، میں انجے نوں سمجھنا۔ پرنی کے آئی آ، مینوں سارے چانن نے۔ اسی وی تینوں نانا سمجھدے ہاں تے سوانی میری نال ہیٹھوں تاں زیادہ نہ ہوو۔ اے چیز ٹھیک نہیں۔ تے توں اے جھیڑے نہ مکایا کر۔ کاشی، اک مینوں دس، او نکا جیہا بلو بال ہے۔ اس تے جو لاون توں پیسے چائے نہیں۔ کوئی تک بندا؟ میں الزام نہیں نہ لایا۔ میں اتھے الزام کیہڑی شے لانا، میرا انہاں نوں پتہ ہے۔ اچھا، توں سکے ہو نا، تاں ہی پتہ ہے۔ او مترین تاں ہی پتہ ہے انہاں نوں بھئی او چور ہے۔ میں ساری گل سمجھنا۔ اچھا۔ سمجھ آئی؟ میں پرے چ بہنا تے پرے مکیندا ہی۔ اے گھر دا سائیں ہے۔ تے او اس چوری کوئی نہیں کرنی، اس منگ کے ہر شے لے لینی ہے۔ تے او تھوڑا جیہا پہلا پہلا بن کے رہندا ہے۔ اچھا، اس چوری کیتی، اس آکھیا بھئی ہووے نہیں تے انہاں دے گھر دے وچ شیطانی کدے۔ تے ویکھ میری گل سنو، اسی تاں اوندا نا نکے بھراواں وانگ لحاظ تے پیار کردے ہاں۔ اچھا۔ لیکن او چھور او واقعی ہی چھرا بن گیا۔ بیگ 2500 دا کدوں آ گیا؟ توں مینوں اے دس، او چوری نہیں سو کیتی؟ او میں آہندا نانا ٹر میرے نال گوندل بازار وچ، میں اتھوں تینوں پچھا دینا بھئی میں کدوں لئے۔ اسی کوئی نہیں سے انکوائریاں کرو۔ انج ہے بھئی، او اتھے ودا رہوے تے اے ودی ہے، اتھے لگی وتے، کوئی نہیں رولا۔ ہن اس کوئی نہیں رہنا، جو اس اتھے میرے کول رہنا تے میری دھی میرے کول رہنا۔ کیوں نہیں سو رہنا؟ سمجھ آئی؟ اتھے تے مڑ اے مترے تے سکیاں دا شروع کم ہو گیا۔ ہاں؟ توں جاونا ہے؟ نہیں، میں کوئی نہ جاونا۔ کیوں میرا پتر؟ کیہڑی وجہ توں توں کوئی نہیں جاونا؟ میں بھائی کول رہنا۔ بھائی کول رہنا؟ جی، میں بھائی کول رہنا۔ اچھا، اوہ متریا ای کنجر۔ اوہ کنجر متریا اے۔ اے سارے سکے، او متریا۔ توں کم تاں چج دا کرے آ نا۔ او چھورا، چپ کر، میں ساریاں نوں جاننا۔ تے میں ساریاں نوں پیر تائیں جاننا۔ جیہڑا اتھے نا حلوہ پکدا پیا نا، میں او جاننا۔ چلو جاندا ہے تے مڑ رولا کڈھ۔ جدوں توں جاندا ہاں تے توں امب لین آیا ہورا، کیہڑی وجہ توں ہورا آیا؟ چھوریا، زبان میرے اگوں نہ ماری کر۔ تے توں وی بس کر، میں بول جاتا۔ نا، میرے اگے آہستہ بول، ڈھیر پاٹن دی ضرورت نہیں۔ اگے وی برداشت کر گیا تے میں بھل جاساں بھئی توں نانا ہے۔ آ توں چھوڑ پراں۔ چھوڑ پراں۔ بھرا ہے کہ اوہدا میں۔ نانا، ڈھیر بولن نال ناڑ تے ناڑ وی چڑھ جاندی ہے۔ بھونک نا توں چغل۔ میں نا، ہن میں تینوں کم کر کے جیہڑا میں کوئی نہ کروں، ہن میں او کرنا۔ توں انہاں دا نانا نہ ہوویں آ نا، تے جیویں توں مینوں اوئے بھائی، گھر وچ حصہ۔ بار بار انگل کردا پیا نا، ایہہ انگل میں وڈھ کے تیری تلی تے رکھ۔ او چھورے، اے گھر ہی اوہدا ہے۔ کہیں دا؟ نوکیے دا تے چھوہر دا۔ اوہ، نوکیے دا۔ اے ہن گھر میرا ہے۔ ہاں؟ اے نوکیے شوکیے ہوراں دا نہیں۔ میں تینوں دس چھوڑساں گھر کہیں دا۔ جدوں نوکیا لین والی عمر وچ آ گیا نا، ہاں۔ مڑ ادوں دے لیساں گا۔ دے لیساں۔ ہاں۔ میں لین دا ول ہی گم تے۔ اے ہلا جا لے لویں میاں، جو میں تو نہ ہوندا وے۔ تے اتوں توں سانوں نہ فضول وچ نہ ویسے بڑے ہتھ وچ کیتے نی، بڑے ہتھ وچ کیتے نی۔ چنگا کیتا ہے۔ سپنیاں تے ڈنگ مارے۔ تیری دھی وانگوں ادھل کے تاں کوئی نہ موائی۔ پرنی کے آئی آں موں۔ ایہو سننا آئے سو۔ ہاں۔ شرم تے حیا نہیں سو آیا۔ ساڈی تاں بڑی عزتاں نال گئی، جدوں ساڈے انہاں دے پیو نوں پتہ اک دوئے دا، موڑ توں بڑا عزتاں والا ہے تے غیرتاں والا ہے۔ رولا کڈھ پراں، دفع مار ایویں زبان گندی کیتی۔ ہن ٹھڈا ہو کے نکل نہیں گیا۔ اے میرے اگے بول سکدا ہے؟ اینوں کوئی نہیں پتا بھئی مینوں ساری گل دا پتا ہے یا نہیں۔ گل اے ہی آ جیڑی ودی ہے۔ اس جواب دے چھڈے، نوں گئی۔ ہو، کجھ توں نیریاں ویکھیاں تے کجھ میں ویکھیاں، تاں ہی باہروں ٹھڈی ہو گئی ہے۔ نہیں تاں اس وی اسے وانگوں نکل جانا۔ ہلا نکل جاون تے مڑو سوکھ ہو جاسی، دفع ہو جاون آپے ہی۔ سوکھ کی ہو جاسی، گھر دے کم کائیں کرنے نو؟ تیں تاں کماں دی پئی ہوئی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ حیدر بھائی، کی حال چال؟ ٹھیک ٹھاک، کاشی توں سنا؟ اللہ دا شکر۔ تیرے ال جاندا پیا یار موبائل واسطے۔ جناب، میں تہاڈی امانت توڑ پہنچاویں۔ ماشاءاللہ۔ بن گیا؟ او، دانے دی چیک کر سکدا ہے، پینل شینل ہے، اوکے۔ واہ جی واہ۔ پیسے جیہڑا ہے نا، 500 روپیہ توں ہور دیونا ہے۔ او حیا بیا دا مطلب اس چھڈیا ہی، 1000 روپیہ تو اس چھڈ دتا، لیکن 500 روپیہ جیہڑا نا، او آہدا بھئی میں کوئی نہیں اتنا چھڈنا۔ اے مڑ کنے چ مکی؟ اوہ جیہڑے تینوں دسے ہن، اتنے چ ہی ہے۔ ہلا۔ ہاں، او 500 نہیں اتلا چھڈیندا۔ چلو اللہ خیر۔ پیا نا جو 1000 میں اگے چھڈ دتا تے 500 پچھلا وی چھڈ دے، مڑ سانوں وی اتنی بچت نہیں ہوندی۔ ہاں۔ تے باقی یار، اے دس بھئی تیرے کول موبائل جیہڑا اگلا تیرا کھڑیا، اوہدا ڈبہ تے چارجر پیا ہونا؟ ہاں، او گھر پیا۔ ڈبہ توں رکھ لا، تیرے کام دا، چارجر تے مینوں دے یار، او بڑا فاسٹ۔ آ جا۔ ٹھیک۔ ماں چھڈو موبائل نوں۔ دور دور تینوں فوٹو وکھاواں۔ ہلا، وکھا کھن۔ اے چیک کر۔ اوئے آئے آئے آئے، کیا بات ہے ماما، کیا بات۔ نانے ہوری آئے نے۔ سناؤ ابا۔ نانا، پانی پیواواں؟ نہیں، میں پیتا ہویا ہے۔ تے ایندا چھورا توں ہے، اس گھر چ لت ہی نہیں رکھنی۔ کی بنیا، لڑ کے آیا بیٹھا ہے؟ تے ہور؟ تے میں تینوں آہدا نہ مریا، میں جاون دے گیو سدھی انگل نال کوئی نوں نکلنا، میں انہاں نوں سبق دے کے آواں۔ پتر، میں وی او کوا کیتے ہن، جیہڑی آ پرنی کے نویں آئی ہے نا، اودے میں او حشر کیتے ہن نا، مڑ او نہیں پتہ لگسی۔ تے مڑ اوہدے گھر والے تیرے نال کیہڑا حشر کیتا ہونا؟ با او نہیں مڑ او بلیندے تے او تے مڑ کی شون تے لئی آویں آ، اونوں اتھے کٹیوان کن چھوڑیا آ۔ ہن میں آکھیا، اس آکھیا، "نہ، میں نہیں آمدی، میں مڑ اتھاں۔" کیوں؟ او کیوں نہیں آئی؟ پتہ نہیں او کیوں نہیں آئی، تے نالے او دھی ہے، او ذرا کجھ نہیں ہوندا۔ او ٹھیک ہے اتھاں۔ دھمکایا ہویا نے، ہور کیوں نہ کرنا ہے؟ ڈرایا ہویا نے۔ اونوں اے گلاں پہلوں نہ توں دس سکدا، پہلوں آ کے دسے آ چا۔ بس نہ آیا شر ہوندا پیا۔ تے تہانوں آ کے میں دسیا تاں آئی، وچار مار کے روک لیا نے تے آکھیا نے بھئی گھر دے کم کیا کرنے، تہانوں دسیا تاں میں آئی۔ ہن دی گل نہیں پیا کریندا، جس اگے لڑدے آن تیرے نال۔ توں میری گل سن نوکیا، توں آئندہ توں ادھر لگنا ہی نہیں۔ سمجھ آ گئی؟ تے او کشو میں آپ اپنے حساب نال انہاں اتھوں جا کے لے کے آساں۔ او وی تھاں یار، اسی کوئی نہیں، اساں انہاں نوں اتھے اپنی بہن دی دھی انہاں نوکرانی بنا کے میں کوئی نوں ساری زندگی انہاں دے بوہے تے جا۔ جاونا ہی کوئی نہیں، تے حصہ جیڑا ہے، او اساں لینا ہی، انہاں دا دل اس سب توں وڈا انہاں نوں مسئلہ ای ہوئے، جیڑا بھی ٹوٹا بھوئیں دا ہے۔ میں کیتی ہے۔ ہاں۔ میں آکھیا ہن تینوں میں نا ایہدا حصہ لے کے وی کیتا۔ ہاں، میں شیر نوں میں گل کیتی۔ او دوا بولے ہوئی کاشی۔ اکھے او چور آن تے مڑ اودا تاں کم ہی چھوہر دا چوری۔ جتھے ٹکریا نا، میں اودیاں لتاں بھن چھوڑنیاں۔ نہیں مامو، جذبات ہے جے نہیں بلیندا تے نال چھڈو، پر اساں کی لڑنا ہے انہاں دے نال؟ کیوں؟ اساں انہاں توں ہر شے لینی ہے تہاڈی۔ او تسی لے لویا نانا، لیکن لڑن دی ہن کائے نہیں لوڑ انہاں دے نال۔ قانونی کارروائی کر کے۔ ہاں، ٹھیک ہے۔ کیس کرساں تھانے تے لے لیساں اپنا حصہ۔ مڑ اتھے بولی سہی، چپ کر کے نہ بیٹھا۔ توں وی آکھی میں تاں انہاں نال رہنا۔ نہیں، نہیں، میں کوئی نہیں ادھر آنا۔ میں مریونا ہے ادھر۔ ہاں۔ واہ بھئی واہ مامو، تسی کمال والیاں گلاں کریندے ہو۔ میں پاگل۔ چلو ٹھیک ہے باہو۔ ہاں۔ میں حقے دی واری لے لواں۔ آمے کول۔ آمے کول توں اڈوں ہی لینی۔ گل آ نا نانا، میں تانوں آپ بکھا دیساں گھروں۔ گھر پر آپ بکھا کے بیٹھے۔ نہیں، نہیں، ابے نوں تے جاون دتا کر، تاں پچھوں سانوں فون تے گل کرن دا موقع لبھدا۔ ابا بیٹھو، تینوں پتہ ہے ہن میں کر نہیں سکدا۔ ہاں، تے اچھا، گل کتھے ودی آئی؟ میں ٹازک مووی دا ٹریلر آیا۔ او ٹریلر دے منہ والیا، او تاں اٹھی ویندا۔ تمیز ہی کائی نوں۔ اے کہیں دا فون؟ کی حال ہے؟ اے بنوا لے؟ ہاں۔ توں کدوں بنوا لیا؟ او، میں ہن آندا، ادھا گھنٹہ ہویا۔ کدوں پیسے لینے؟ اے او حیدر نہیں؟ ہاں۔ او اوندے کولوں 1000 روپیہ لیا ہا۔ ہاں۔ تے اس مڑ آکھیا، "چلو 1000 میرے کول نہیں ہے، توں اور مینوں دے 1000 دا، تینوں میں پینل پوا دینا۔" 1000 روپیے دا پینل؟ ہاں۔ بڑا سستا پینل پا دتا اس نوں۔ جی ہاں۔ ہلا؟ صحیح ہے، مینوں تے جینوئن لگدا پیا ہے پین نال۔ کوئی فرق ہی نہیں محسوس ہوندا پیا، جینوئن ہے کہ دوبارہ پیا۔ میچ ہو کے لگا ہویا، ویکھ نا، محسوس ہی کوئی نہیں ہوندا۔ 4-5000 روپے دا پینل آندے آں، تے ایہہ کی ہے مڑ 1000 روپے دا پا دتا؟ او دا کوئی تعلق آلا ہا بندہ، اس آکھیا میں پوا دینا، میں کہیا بھلا او وی مڑ۔ اچھا۔ صحیح ہے۔ کچھو کدے گئی ہے؟ او چاہ بنیندی ودی ہے مینوں لگدا۔ کشور! کدے گئی ہے؟ دسدی کائے نہیں پئی۔ او اودے نلکے ول ودی آ مینوں۔ چلو ٹھیک ہے۔ ہاں جی، کی رولا پایا ہویا نے؟ چاہ دا گھٹ کوئی نہیں پکایا؟ اونوں آکھیا تے ہے اگے، میں تاں ہو گئی ہاں منہ، چاچا میں کیا لو۔ باہو۔ میرا موبائل جیہڑا ترٹا پیا، او تاں مینوں چا دیو۔ او میں چا دیندی ہاں، خیر ہے؟ ہاں، چیک کراونا ہے، کم کرواونا ہے اوندا۔ توں لے آندا موبائل؟ ہاں، میں پیا آندا حیدر کولوں 1000 روپے دا پینل پوایا اس۔ بہت سستا پینل پیا ہے۔ احمد شیر، اے تے 4000، 3500 دا نہیں آندا؟ 4500 دا مینوں دسیا نے بازار وچ۔ ہاں، او مینوں ہور پیسے استاد اللہ بخش ہے، اون دے کول میں گیا ہاں، اس آکھیا 4500 دا۔ تے ایندا پینل تاں ڈھیر سارا ٹٹا ہویا، بالکل ڈیمیج آ۔ سارا جو نواں پیا تے مڑ اکا ہی گل ہو گئی، مڑ 4500 دا تے او پیا دا 1000 پے گیا۔ احمد شیرو، تسی وی اسے کول توں چا لیا، تسی کی، میں ہن دے آمنا ہنے۔ اچھا، ٹھیک ہے۔ ہاں۔ ایندے کیہڑی دیر کرن والی گل ہے، میں ہی پوا لینا جا کے۔ اے ہن بھلا کی بنسی؟ اے جے حیدر تے جا کے متھے لگا تے مڑ کوئی نہیں، کیویں تے ہن وی تے چپ ہو گئی ہے، مڑ وی ہو ہی جاونی ہے۔ کی حال ہے؟ ٹھیک ہے؟ کدے؟ تیرا بھائی آ کدے گیا ہے؟ او، کوئی نہیں پتا تینوں؟ ہلا؟ صحیح ہے۔ توں اتھے مڑ کی لیندا وینا جے تینوں بھرا دا ہی نہیں پتا تاں؟ ہاں، صحیح ہو گیا۔ چلو ٹھیک ہے، میں اونوں ٹکرنا آیا، پینل جیہا پواونا آیا، موبائل دا ہے ہی والا۔ اون دے کول پواونا۔ میں سنیا اون دے بڑے ہتھ پمدے نے، 1000 روپیے دا پینل پا کے دیندا۔ ٹھیک ہو گیا، میں تاں تیری سمجھ کائی نوں اس آخری گل دی آئی۔ تے میں مڑ اوندا پتہ کر لینا کدوں۔ اور ٹھیک ہے توں؟ دانے تے؟ کوئی نوں کوئی۔ ہیں؟ ہے کائی؟ کتھے؟ اللہ، واہ، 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 واہ۔ فون تے ہیلو ہیلو ہوندی ہے؟ ہلا، خط شط لکھدا؟ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ چلو، منڈی چ آئی آ۔ ٹھیک ہے، میں حیدر دا پتہ کر لواں مڑ۔ آ پینٹ شرٹ آلے بیلی دا۔ حیدر، کی حال ہے؟ ٹھیک ٹھاک ہے، ماشاءاللہ، توں سنا؟ شکر اللہ پاک۔ تیرے بھائی کول اگے پچھیا ہے، گونگے کولوں۔ ہاں۔ تے پیا آندا کوئی نہیں مینوں پتہ کدے ہے۔ او سچا ہے، میں گھروں نکلیا ہویا، میں ہن ہی نکلیا، واپس آیا گھر تے پانی پونی پیتا ہی میں۔ ہلا، او یار، تیرے نال کم تاں اے آ بھئی بھائی نکے دا جیہڑا توں پینل پوا کے دتا۔ ہاں۔ آ مینوں وی پوا دے۔ 1000 روپیہ جناب ہوراں نقد دیساں گیا۔ 1000 روپیہ نقد؟ ہلا، او کاش میرا 500 جیہڑا دیونا، 500 بھی او کٹیسیں تے 500 نال ایڈوانس۔ 1000 روپیے دا نا اونوں پینل پا کے دتا تے میں وی تینوں 1000 ہی دیونا ہے، کاش ہی کیا؟ خیر ہے، 1000 روپے دا پینل کون آندا ہے؟ ہن تاں گلاس ہی خالی 200-300 روپے دا پا کے دیندے نے، اتلا جیہڑا ہوندا ہے پروٹیکٹر۔ تے میں 6000 روپیہ منگیا ای، او میرا دوست ہے بیلی۔ ہاں۔ اس پینل دا۔ ہاں۔ تے 1000 روپیہ وچ میں ہن حیا بیا دا چھڈوا دتا ای۔ 5000 فائنل ہویا پینل، تیرے بھرا 4500 روپیہ دتا ای مینوں۔ 500 روپیہ حالی وی بقایا رہندا کاشی وال۔ تے مینوں پیا آندا، مینوں 1000 روپیے دا پا کے دتا ہے حیدر۔ پتہ نہیں مڑ تینوں 1000 دا کیوں نہ لیا اس، مینوں تاں کوئی نہیں پتہ۔ مینوں بہرحال 4500 دتا، جنے 500 دی میں لوڑ ہے، 4500 لے لا، مڑ وادھا گھاٹا کر لیساں۔ تو 500 روپیہ رہندا ہے حالی تائیں وی کاشی والا۔ سمجھ نہیں لگدی پئی بھئی اسے بے وقوف مینوں بنایا کیوں ہے تے کس وجہ توں بنایا اسوں؟ پتہ نہیں میرا بھرا، ہن 5000 میرے کول بدھا لئی ودا تے میں اونوں 500 روپیہ بقایا دتا۔ میں کہا نا، توں آ 500 روپیہ لے لا۔ نہیں، کوئی میں گل تے اپڑ گیا۔ گل کی مطلب؟ سمجھ لگ گئی مینوں، اوراں دے چا فون۔ تے پوانے تے کوئی نہیں، میں ادھارا پوا دینا، مڑ دے۔ نہیں، کوئی نہیں، بس میں مڑ تینوں ملدا، میں پواونا ہویا نا، تے میں تینوں ٹکے لیساں، 4500 دا تے میں وی پوا سکدا۔ تے اتنا کو میرا وی حیا شرم ہے۔ چلو، کوئی نہیں۔ پر میں ویکھوں ہاں بھئی او 1000 والا پینل کیہڑا ہے جیہڑا حیدر پوا کے دتا ہے۔ تے ہن مینوں سمجھ لگ گئی ہے بھئی او 1000 والا کیہڑا ہے۔ ٹھیک ہے بھالا، مہربانی۔ چلو ٹھیک ہے۔ چور تاں لدھا ہے نا۔ جا کنجرا، توں جو کوئی فلم ٹوری آ، بھرا نوں میں تاں نہ لویں آ۔ بھالا کدے گیا؟ بھرا تیرا گیا ہے، او موبائل نا سو مینوں آکھیا بھئی چا دے۔ ہاں۔ تے او موبائل لے کے گیا ہے، آندا پیا حیدر ول جاندا پیا۔ السلام علیکم۔ السلام علیکم بھرجائی۔ وعلیکم السلام۔ علیکم بھائی۔ کشور کدے؟ وعلیکم۔ گھرے ہی ودی اے، کشور ہور کدے ہوونا ہے؟ اونوں سدو۔ کیوں؟ اونوں لین آئے کھلے آئے، ہور کی؟ جا سد لے بھین نوں۔ آمدے پئے۔ اچھا، اورے کپڑا ٹاکی چا لے اور چلیے۔ کی کرن آیا کھلوتا ہے؟ لین آیا۔ لین آیا کشور نوں۔ اتنی دیر اونوں توں نہ لے کے جا سکدا جتنی دیر احمد شیر نہ آوے، کیونکہ احمد شیر باہر نکلیا ہویا ہے، اس آونا ہے تے توں اونوں لے کے جانا ہے۔ ٹھیک ٹھاک آ کہ توں اپنا نا کپڑا جتی ولیٹو تے چلیے۔ احمد شیر اینوں مڈھوں روکن والا ہے کوئی وی نہ، سمجھ آ گئی؟ احمد شیر ایندا وڈا بھرا ہے۔ تے میری اے بھین دی دھی ہے۔ تے فی الحال انہاں دا بھارا نا اگلے دا تاں بڑا چایا نے بھارا۔ چایا ہویا ہے، ٹھیک ہے نا؟ اگلے دا بھارا جویں چایا نے۔ جیہڑی اس حرکت کیتی اوندا تینوں کوئی نہیں پتا، بجائے اونوں سمجھاون دے، توں اتھے آ کے ناساں چیندا پیا ساڈے نال۔ تے اس حرکت کیتی نہ ہووے تے مڑ۔ اچھا، توں قرآن چا سکدا ہے؟ قرآن چا سکدا ہے۔ ہلا جے بال 5000 چا وی لیندا، چلو قسم اسی نہیں چیندے۔ پچھ کے ساڈے کولوں لوے۔ جیہڑا چوری کر کے چاون اے، کیہڑا چاون اے یا لوون اے؟ 2 سال پہلے دی جتی پائی ودا، تساں 5000 دیونا۔ بڑی غیرت ہے تے توں لے کے دے چا۔ غیرت کیوں کردا پیا؟ سکی غیرت۔ اسی لے کے دے لی۔ او ہاں۔ احمد شیر، کی حال ہے؟ آیا ہوں میں چھوہر نوں لین، لے کے جاؤں۔ بھائی چلیے۔ بھائی، میں نال ہی جانا تہاڈے۔ ہاں، چل، تیاری کر توں۔ کی کھپدی گتی ہیں؟ ٹھہرے نا۔ کی کھپدی گتی ہیں؟ او کشور نوں لین آیا تے میں آکھیا احمد شیر آ لوے، مڑ بے شک لے کے وگ جاویں۔ چایا اس یا نہیں چایا، او 5000 روپیہ میں تہانوں دے کے جاساں۔ کائی نہیں ضرورت اس 5000 روپے دی۔ او نہیں، نہیں، احمد شیر۔ نہیں، نہ اس چایا ہویا ہے تے نہ او چور ہے۔ ہیں؟ کی آندا پیا احمد شیر؟ میں صحیح آندا پیا۔ او کتنے دا پینل پوایا اے؟ تہانوں دسیا تاں ہے 1000 روپے دا، حیدر نال گل کیتی نہیں میں؟ حیدر نال گل کیتی ہے۔ تے جیہڑا 500 بقایا کر رہے ہیں تے 4500 نوں دے آیا، او کی آ؟ ہیں؟ کی آ؟ او گھٹیا انسان آئی توں، دل پیا آندا میں توں بتھاڑ تیرے تے ماراں۔ او معصوم بال تے الزام لگدا پیا، تینوں اتنی غیرت نہیں آئی، اتنا شرم نہیں آیا بھئی توں سدھا بکواس کرے آ چا۔ ہن پتہ لگا کہ غیرت مند کون ہے تے بے غیرت کون ہے۔ اے تیرا بھرا جو آندا پیا ہے، اے سچ آندا پیا ہے؟ آکھ وڈے بھرا نوں، نہیں کوڑ مریندا پیا ہے۔ آکھ دے۔ تے مڑ جدوں نوکیا تے الزام لگدا پیا، تے توں کیوں چپ کر کے بیٹھا رہیا ہے؟ تینوں جو پتہ بھئی توں چائے ہوئے، تے اس بال نوں کیوں رگڑایا ای؟ اچھا، چھڈو بھرجائی۔ بدتمیز آ۔ اچھا، غلطی ہو جاندی، چھڈو بھرجائی، تسی چھڈو۔ اک منٹ ٹھہرے نا۔ تے آ، نکا ہو کے تینوں چاٹ لگی ہے تے اونوں تکلیف ہوندی پئی اونوں۔ تے او ایتھے کٹیندا رہیا ہے، تے توں چپ کر کے بیٹھا رہیا ہے۔ بھرجائی، ہن نہ ماریا۔ ہلا مارن دا کوئی نہیں فائدہ۔ لوک ساڈے بارے چ کی سوچدے ہوسن؟ بھئی واقعی ایہناں متریاں والا انہاں نوں درجہ دتا ہویا ہے۔ بدتمیز تے گھٹیا انسان آ۔ معافی منگ ایندے کول وی تے اوندے کول وی۔ نہیں، نہیں، میرا وڈا بھرا ہے، اج توں بعد معافی منگن دی۔ انہاں اوویں رہنا ہے جویں توں سکا بن کے رہندا۔ سمجھ آئی ہے نا؟ کوئی متریاں والی گل بات نہیں۔ تے بلکہ ہن تاں سانوں توں متریا لگدا پیا۔ سمجھ آئی نا؟ میں تاں چلو بھرجائی ہاں، میں تاں باہرلی کتی ہو گئی لوکاں دی نظر وچ، لیکن توں تاں ایندا سکا ہے نا، اے وی مترین، چلو میں وی باہر دی ہاں۔ تینوں اتنا شرم نہیں آیا، تینوں اتنی غیرت نہیں آئی، بے غیرت انسان آ۔ نوکیا، میرا پتر، اے ویکھ، مینوں معاف کر دے، میں غلط آموں، مینوں واقعی سمجھ نہیں آئی اس ٹائم، لیکن اس بے غیرت انسان نوں جدوں پتہ بھئی میں چوری کیتی ہے، تے تیرے تے الزام فضول وچ اسی لیندے رہے ہاں۔ چھڈو، غلطیاں ہو جاندیاں، غلطیاں بندے توں ہی ہوندیاں۔ میں تہانوں معاف کیتا، کوئی رولا نہیں بھرجائی، تہاڈا حق بندا ہے۔ بہوں خیال رکھساں، تہانوں فکر کرن دی کوئی ضرورت نہیں۔ احمد شیر، اصل تاں فکر انہاں دی بندی تیری، تیرے بہن وی ہن تے بھرا وی ہن، اسی تاں نانکے ہاں۔ سمجھ آ گئی؟ تہاڈی نسل ہے۔ لیکن سدھی گل ہے، سڑیاں جس ٹائم او ساڈے کول صفائیاں دتیاں بھئی میں کوئی نہیں چایا، میں تاں مڑ اس دے باوجود ہی پیسے لے کے آیا، میں کہا میں انہاں نوں دے کے انہاں دی غلط فہمی دور کر کے۔ اتھے صرف نہیں، چیکیا چلایا، اے اتھے وی چیکدا چلاندا رہیا۔ لیکن ایندی گل تے کسے یقین ہی نہیں کیتا، میرے سمیت تے ایندے سمیت۔ تے باقی اے ساڈے دھیاں پتر ہن، اللہ پاک انہاں نوں ہمیشہ ساڈے نال رکھے۔ جتنی دیر میں اتھے اولاد نہیں ہوندی، میرے واسطے تاں اے ہی میرے دھیاں پتر ہن۔ تے نوکیا پتر، تینوں جیہڑی شے دی ضرورت ہووے، میرے کول توں لے لویں، میں حاضر ہاں۔ تے باقی کشور، تیرے نال وی میں بہت سخت لہجہ رکھیا تیری بھرا دی وجہ توں۔ تے توں وی مینوں معاف کر دے۔ نہیں بھابی۔ تے باقی ہمیشہ اسی تہاڈا خیال رکھساں۔